السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعده الحمدللہ على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبی ورسولہ محمد وآلہ وصحبہ الذین صاروا فی نصرة دینہ سیرا حسیسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ اللہ پاک دی نظر وچ جو کچھ بھی نہیں، پاویں شکلوں صورتوں چند ہووے، کوئی مول نہیں ہوندا خدا اگے، پاویں قارون نالوں دولت مند ہووے، تے کلیا علم پڑھیا گل بنتی نہیں، پاویں پڑھدیاں عمر گئی لنگ ہووے۔ او یار رب انہوں پسند کردا، قرآن و سنت دا جڑا پابند ہووے۔ آج دے اس پرفتن دور دے اندر ہر بندہ نبی پاک علیہ السلام محبت دا، پیار دا، عقیدت دا، مودت دا دعویدار ہے،
کسی داڑھی والے نو پوچھ لو کہ تم اللہ دے نبی نال محبت کرنا ہے، وہ کہندا جی میں بالکل کرنا۔ تے جڑا بندہ صبح اٹھ کے سب تو پہلا شیو کردا ہے، سنت دا قتل کردا ہے، انہوں پوچھ لو کہ تم نبی پاک علیہ السلام نال محبت کرنا ہے، وہ کہے گا جی جنی میں کرنا انی تے کر ہی نہیں سکتا۔ جڑا بندہ صبح نماز فجر با جماعت پڑھے اور نماز تو بعد پھر قرآن پاک دی تلاوت بھی کرے، انہوں پوچھو کہ تم نبی پاک علیہ السلام نے محبت کرنا ہے، وہ کہے گا جی بالکل کرنا۔ تے جڑا بندہ اٹھے بھی لیٹ تے اپنے ادھورے دن دا آغاز بھی گانے تو کرے، موسیقی تو کرے، قوالی تو کرے، ڈھولک تو کرے، انہوں پوچھو کہ تو نبی پاک علیہ السلام نے محبت کرنا ہے، وہ کہے گا جی میں تے جمعیاں ہی اسے لگیاں۔ یعنی دعویٰ ہر بندہ کرنا ہے، آپ علیہ السلام نال محبت دا دعویٰ ہر بندہ کرنا۔ داڑھی والا، بغیر داڑھی تو، نمازی، بے نمازی، نیک بھی، بد بھی، اچھا بھی، برا بھی، سب۔ لیکن یہ تے نہیں نہ ہو سکتا کہ ایک بندہ نبی پاک نال محبت دا دعویٰ کرے تے حلال کھائے، وہ بھی جنت اندر جائے، ایک نبی پاک نال محبت دا دعویٰ کرے تے حرام کھائے، وہ بھی جنت اندر جائے۔ یہ تے نہیں نہ ہو سکتا۔ یہ مطلب ہے کہ جے حرام کھان والا بھی ٹر گیا، حلال کھان والا بھی ٹر گیا، تو پھر حلال تے حرام چ فرق ہی کوئی نہیں۔ معلوم ہی ہوتا ہے کہ صرف زبان چوں اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نال محبت دا دعویٰ کر لینا ہی کافی نہیں، بلکہ او دے لئی کچھ اصول نے، کچھ شرائط نے، کچھ قواعد نے، کچھ ضوابط نے۔ دیکھو دنیا دا قانون بھی ہے کہ دنیا تے جدو بھی کوئی دو بندے آپس اندر پارٹنرشپ کردے نے، دو بندے آپس اندر کوئی کاروبار اندر شیئرنگ کردے نے، تو وہ بیٹھ کے پہلے اصول وضع کردے۔ بھائی جان میریاں اے شرطاں نے، وہ کہندا جی میریاں اے شرطاں نے، تو میریاں منی میں تیریاں مناں گا، آپا آرام نال نبھائی جاواں گے۔ دنیا تے کوئی رشتہ بھیجدا نہیں جڑا اصول و ضوابط تو بغیر ہوئے۔ ہر رشتہ ادو ہی پروان چڑھدا ہے، پورا رہندا ہے جدوں او دے اندر شرائط دی پابندی ہوئے۔ میں تو مزید آسان کر کے مثال دینا، اے جڑا جدوں نکاح ہوندا ہے، دو خاندان کٹھے ہوندے، ایک خاندان دی لڑکی ایک خاندان دا لڑکا، آپس اندر دو خاندان جڑ رہے ہیں۔ اے میاں بیوی دا رشتہ جدوں جڑدا ہے تے بھی شرائط تے جڑدا ہے۔ اے تسی نکاح نامہ ویکھیا او دے اوتے باقاعدہ شرائط دا خانہ الگ بنے۔ نکاح نامہ ویکھیا جی کدی کہ نہیں؟ بولو۔ اچھا جنہ نہیں ویکھیا نا انہوں نے دس دیا جب یہ کی شے ہوندی ہے۔ جنہ نکاح نامہ ہوتا ہے او دے بھی شرائط دا ایک خانہ خالی ہوتا ہے۔ وہ کیوں ہوتا ہے بھی دلہے والے تے دلہن والے آپس اندر اگر کوئی اپنی گل بات اصول و ضوابط کو شرائط طے کرنا چاہتے ہیں تو کر لینا۔ تو کی سمجھ آیا کہ دنیا دا کوئی بھی رشتہ بغیر قانون تی پابندی کریاں پورا رہ سکدا نہیں، یہ لیے ضروری ہے۔ ہوں ساڈا اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نال ایک رشتہ ہے، بڑا اعلیٰ رشتہ ہے، بڑا مضبوط رشتہ ہے اور بہت عظیم ترین رشتہ ہے۔ رشتہ کی اسی اپنے محبوب دے امتیاں او ساڈے نبی،
اسی اپنے پیر دے مرید ہاں وہ ساڈے پیر، اسی اپنے مرشد دے غلام ہاں وہ ساڈے جناب مالک نے اور ساڈے مرشد، یہ ساڈا رشتہ جڑیا اللہ دے محبوب پیغمبر، یہ بھی رشتہ انج نہیں جڑیا، یہ نہیں بھی کوئی اصول نے، یہ نہیں بھی کوئی شرائط نے۔ اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن پاک دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جڑا ساڈا رشتہ جڑیا ہے یہ دے لئی کچھ اصول بنایا ہے۔ پر میں گل سنو دنیا والےو، تسی میرے محبوب علیہ السلام نے اپنا رشتہ جوڑ دیو، اس رشتے دے نال میں کچھ شرائط رکھیاں، جڑا جڑا بندہ ان شرائط دی پابندی کرے گا وہ ساریاں پابندیاں کرے گا تے پھر او دا دعویٰ قابل قبول ہوئے گا تے نفع بخش ہوئے گا۔ تے جڑا بندہ اللہ دے پیغمبر نال سکا ہی دعویٰ ہی کرتا رہے محبت دا، اصول و ضوابط پورے ہی نہ کرے، او دی محبت دا کوئی صلہ تے فائدہ لب سکدا؟ بولو نہیں لب سکدا۔ اے ہن اصول جڑے تے شرائط جڑیاں نے کو اللہ نے قرآن چ بیان کیتیاں، کتے بیان کیتیاں؟ بولو بول دے کوئی نہیں، چوڑ چوڑ لبے نے کہ کوئی نہ، ہائے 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 اثر روڑا ہی ہے۔ ایتھے کرسی ڈا کے نا اتنے دیکھ رکھو یار بندے بولن تو صحیح، کی خیال پکائے چوڑ پکے نے تے دیکھا مسیطیں آ گئی نے، اس بات تے ٹینشن نہ لو، انشاءاللہ تقریر مک دی جائے گی، دعا تو بعد چوڑ ہی چوڑ ہو جانے انشاءاللہ۔ تے تھوڑا جا بولو ماشاءاللہ۔ اے جڑے اصول نے نبی پاک نال محبت دے اے کتے لکھے نے؟ بولو کچھ بولو، قرآن پاک لکھے نے، پڑھ دیو نا ماشاءاللہ، قرآن پاک پڑھ دیو نا۔ ہاتھ کڑے کرو ہاں وہ بندے جڑے جنہاں نے آج قرآن پاک دی تلاوت کی تھی، او ماشاءاللہ ساری کی تھی۔ آج ساڈا سب تو بڑا روڑا ہی ہے، اے جڑے روڑے پے پھر دے اب بھابی ہے، بریلوی ہے، دیوبندی ہے، شیعہ ہے، اب فلانا ہے فلانا ہے فلانا۔ یہ سب تو بڑی وجہ ہے یہ کہ اسی قرآن نہیں پڑھتے۔ اونج اسی اپنے آپ کو کہنے اسی نبی پاک دے اُتی قرآن اسی پڑھ، کاش اسی قرآن پاک پڑھ دے ہوئے، نہ سانو قرآن آوے نہ سانو دا ترجمہ آئے۔ مولانا صاحب ہوندے نے آیت کوئی اور پڑھ جاندے نے، ترجمہ کوئی اور کر جاندے نے، سکھے نے سبحان اللہ، بس سانو پتہ دے ہی نہیں جڑی آیت پڑھی او دا ترجمہ ہن تانوں کی آنا، ہن تے کئی مولویاں نوں بھی ترجمہ نہیں آوندا، ہن تے روڑا اونجی مکیا، لیکن ترجمہ ضروری، کم از کم یار اللہ دے محبوب پیغمبر دا امتی ہون دے ناتے قرآن دا ترجمہ دی یار، اور ترجمہ ہوندا نہیں تے پھر وہ معاملہ خراب ہے۔ جیدہ جویں دل کرے قرآن دی آیت پڑھ کے جدھر مرضی تانوں لا لے، وہ کہتا ہم تو ترجمہ نہیں۔ وہ میں نے گالی یاد آ جاندی، ایک نام بندہ فوت ہو گیا تے جائیداد دی بڑی ہوئی، تو ہن جناب ماں نے سوچا ایک دا بیٹا بھی ساری جائیداد تے اے دے نال لگ جانی ہے، تے میں کوئی دا طریقہ لاواں بھی ساری جائیداد مینوں ملے۔ انہیں جناب مولوی صاحب نے مشورہ کیتا، مولوی صاحب نے کہنے لگی بھی منڈا او دا پیو فوت ہو گیا تے میں ہن او کیونکہ میرا پتر ہے تے او ساری جائیداد تے ادھر جانی کوئی دا مسئلہ ہے بھی ساری مینوں لب جائے، کوئی طریقہ ہے؟ انہیں آکھا بھی طریقہ تے کوئی نہیں انجدہ، انہیں آکھا بھی پھر بھی کوئی ہوئے مسئلہ انجدہ تے، انہیں آکھا انجدہ کوئی مسئلہ ہے کوئی نہیں، لیکن انجدہ مسئلہ بنا لاں گے بنا۔ انہیں آکھا بن بھی جانا ہے، کوئی شاہ نہیں بن دی، جڑی مرضی شاہ بناؤں ہے پھر بناؤ۔ انہیں انج نہیں بنتا ہے، کیوں بنتا ہے؟ انہیں انج بنتا ہے، سمجھ آئی کہ نہیں ہے؟ انج بنتا ہے۔ انہیں آکھے بھی ہو جائے گا تسی مسئلہ بنا، انہیں کل تو آدھے پتر نو لے کے آپ دے نال آمین تے میں کل تے مسئلہ بنا رکھاں گا۔ انہیں آدھے پتر نو جا کے آکھا کہ پتر جدو باپ فوت ہو جائے نا، وہ دے فوت ہو جان تو بعد ساری جائیداد ماں دی ہوندی۔ انہیں امبا تو تیرے کو سنے
مسئلہ تو یہ باپ دے فوت ہو جان تو بعد جڑا کوئی جائیداد چ حصہ وراثت دے وچ بیوی دا حصہ ملنا باقی تو سارا وارث جو پتر ہوندا ہے نا سارا حصہ ماں دا انہیں آخیا کتنے لکھا جو قرآن چ لکھا انہیں اجے تک یقین نہیں دیا تیرے مولوی صاحب کو پچھاؤ مولوی صاحب وہ عید تے کٹ کے بکھاؤ جس عید میں لکھا بھی باپ دے مرن تو بعد ساری جائیداد ماں دی ہوئی انہیں آخا ویکھو لکھی ہوئی کتے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب وما کا تسی بھی پڑھو وما کا سب انہیں ساری جائیداد ماں دی تو گھٹا کھا گیا سارا کچھ ماں ہوں وہ اگوں بچارے انہوں ترجمہ نہیں سی آدھو تانوں نہیں آتا کہ نہیں آتا تسی بھی ماں کا ساتھ بھی سارے انہوں بھی نہیں سی آدھا بھی ماں کے ساتھ وہ ہوں چپ کر گیا انہوں جو قرآن کا ترجمہ آدھا امداد جو کہنا مولوی جی یہ ترجمہ بنتا ہی نہیں لیکن یہ بھی وہ ماں کا سب سی انہوں پھر پتہ نہیں لگا اس واسطے کم از کم قرآن کا ترجمہ یاد کرنا ضروری ہے تقریر آپ کرنی ہے تسی سننی ہے پتہ نہیں یاد رکھنی ہے کہ نہیں رکھنی لہذا ایک گل آج میرے نال نہیں اللہ نال وعدہ کرو کہ جتنی زندگی تہاڈی باقی ہے اللہ جانتا کنی ہے اللہ نال وعدہ کرو کہ میں انشاءاللہ قرآن دا ترجمہ ضرور پڑھاں گا کہو انشاءاللہ او یار اینا کتے کر مسلمان تے بڑے مومن تے نبی پاک دے عاشق تے یہ تے وہ کم از کم اینا تے کرو یار جڑی کتاب ساڈے کول آئی دا ترجمہ ہی پڑھ اینا کتے کر اور کچھ نہیں کر سکتے جی قرآن کا ترجمہ بھی یاد کر اللہ توفیق عطا فرمائے اچھی آمین تو یہ اصول نے قرآن پاک اصول تے بابا سارے نے تے ٹائم بابا سارا لگنا ہے تے لیکن میں انہاں وچوں شارٹ کٹ کر کے دے 5 اصول بیان کر نبی پاک علیہ الصلوۃ والسلام نال محبت اور پیار دے کنے اصول اور بولو کنے اصول 5 بیان کرنا ذرا توجہ کرنا پہلا اصول کی پہلا اصول یہ کہ جڑا بندہ نبی پاک نال محبت دا دعویٰ کردا ہے نا انہوں چاہیے اللہ دے پیغمبر تے ایمان لے کے آئے کی لے کے آئے بولو ایمان لے کے آئے یہ لکھیا کتے یہ قرآن چ لکھیا ذرا توجہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد اینج گل نہیں بننی کملی والے دا نام آئے درود دی چھل آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینے تے نازلن والا قرآن بیان کردا ہے فرمایا یا ایوہ الذین آمنوا آمنوا باللہ ورسولہ فرمایا امام دا دعویٰ کرنے والو ہے امام دارو اللہ جی کی گل ہے فرمایا آمینو ایمان لے کے آؤ باللہ اللہ تعالیٰ دے ورسولہ اور دے رسول دے ایمان لے کے آؤ حضرات محترم اگر تسی توجہ نال گل سن رہے ہو تسی حیران ہو گئے ہو گے نا اللہ پاک پہلے فرماتے نے اے امام دارو پھر اللہ فرماتے نے ایمان لے کے آؤ جے ایمان لے کے آئے نہیں تے پھر امام دار کہہ کے بلایا کیوں ہے پہلے آکھا یا ایوہ الذین آمنو پھر آکھا آمنو باللہ اے امام دارو ایمان لے کے آؤ اللہ سنیا جے حج ایمان نہیں لے کے آئے تے امام دار کہہ کے بلام دا مانا کیا ہے اصل اندر گل لے وے کئی بندے نام دے مومن ہوندے نے کئی بندے ناریاں دے مومن ہوندے نے کئی بندے اعلانہ دے مومن ہوندے نے کئی بندے اشتہاراں دے مومن ہوندے نے کئی بندے سپیکراں چ بولن دے مومن ہوندے نے کئی بندے فلیکساں دے مومن ہوندے نے
کئی بندے دعویاں دے مومن ہوندے نے وہ صحیح مومن نہیں ہوندے وہ صرف کھوکھلا دعویٰ کردے نے اللہ فرماتے نے کائنات دے لوگوں جڑا بندہ محض دعویٰ کردا ہے باپ دا اپنا نام لکھواتا ہے مومن اشتہارات دیتا ہے مومن اعلان کرواتا ہے مومن حضرات دا لیکن صحیح معنی ایمان نہیں لے کے آتا انہوں دے دعوے دا کوئی فائدہ نہیں ہوتا اللہ سنیا پھر صحیح معنی ایمان کون لے کے آئے گا فرمایا صحیح معنی ایمان ہوئے گا جڑا اللہ تے اللہ دے رسول تے ایمان لے کے آئے گا یہ بار بار ایمان پہ ہوتی ہے ایمان کہندے کنوں نے لہذا پہلے ایمان دا ڈیفینیشن سمجھنا ضروری ہے آؤ میں تانوں سمجھاواں تاکہ تانوں پتہ لگ جائے ایمان کہندے کنوں نے اللہ جو کہندے نے ایمان لے کے آؤ ایمان لے کے آؤ ایمان لے کے آؤ ایمان ہے کڑی شے دا نام ہے حضرات دی وقار ایمان دا معنی یقین کرنا ایمان دا معنی کی بولو یقین کرنا یقین کنوں کہندے نے یقین انہوں کہندے نے میں تقریر پیا کرنا میں تواڈے ول پیا ویکھنا تسی میرے بال پہ ویکھ دے ہو تے میں آکھاں او باہر بڑی تیز بارش لگ پئی ہے ایتھے ایک بندہ اٹھدا ہے باہر چلا جاندا ہے تے جا کے جنج کر کے ہاتھ کردا ہے تو دے ہاتھ ٹوٹے تین چار قطرات بارش دے گردے نے واپس آندا ہے آ کے کہندا مولانا مینوں یقین ہو گیا باقی بارش ہوندی پئی ہے اینوں ایمان نہیں کہندے اینوں یقین نہیں کہندے پھر اینوں کی کہندے نے اینوں تصدیق کہندے نے اینوں تصدیق کہندے نے جو کنوں میرے تے یقین نہیں آیا اونے میرے تے ایمان ہی لے کے نہیں آندا اگر میرے تے یقین ہوندا اٹھ کے نہ جاندا ایمان کینوں کہندے نے ایمان دا نام ہے میں تقریر کردا پیا میں تواڈے ول ویکھدا پیا تسی میرے ول ویکھدے پئے ہو میں آکھاں باہر بڑی تیز بارش ہوندی پئی ہے تواڈے چوں کوئی بندہ اٹھ کے باہر جاوے بھی کوئی نہ ہو تواڈے چوں کوئی بندہ پیچھے مڑ کے ویکھے بھی کوئی نہ ہو ہر بندہ میرے ول منہ کر کے کہے وے مولانا تسی کہہ دیتا تے سانوں یقین آ گیا دیکھن دی لوڑ نہیں رہ گئی اینوں ایمان کہندے نے اینوں یقین کہندے نے حضرات دی وقار جنت میں بھی نہیں دیکھی جنت تسی بھی نہیں دیکھی لیکن جنت ہے کہ کوئی نہ ہو جنت ہے کیوں اللہ دے نبی نے کہہ دیتا سانوں یقین آ گیا جہنم میں بھی نہیں دیکھی جہنم تسی بھی نہیں دیکھی اللہ مینوں بھی نہ بخائے اللہ تانوں بھی نہ بخائے لیکن جہنم ہے کہ کوئی نہ ہو جہنم ہے کیوں نبی پاک نے کہہ دیتا سانوں یقین آ گیا فرشتے میں بھی نہیں دیکھے فرشتے تسی بھی نہیں دیکھے لیکن فرشتے ہے کہ کوئی نہ ہو فرشتے ہے نے کیوں اللہ دے نبی پاک نے کہہ دیتا سانوں یقین آ گیا حضرات دی وقار امام نے دا نام ہے جو اللہ دے پیغمبر زبان تو کہہ دین وہ حق ہوتا ہے جو کملی والے زبان تو کہہ دین وہ پاک ہوتا ہے جو کملی والے زبان تو کہہ دین وہ سچ ہوتا ہے آسمان تڑام کر کے زمین تے گر سکتا ہے زمین اندر تراڑا پہ سکتیاں نے سمندر اندر گلک سکتیاں نے سورج مخالف سے متطلو ہو سکتا ہے روز قیامت قائم ہو سکتا ہے میری عقل غلط ہو سکتی ہے میری سوچ غلط ہو سکتی ہے میری نظر غلط ہو سکتی ہے میری بصیرت غلط ہو سکتی ہے میری بصارت غلط ہو سکتی ہے حضرات دی وقار جج غلط ہو سکتا ہے وکیل غلط ہو سکتا ہے وزیر غلط ہو سکتا ہے صدر غلط ہو سکتا ہے مدر غلط ہو سکتا ہے پیر غلط ہو سکتا ہے مرشد غلط ہو سکتا ہے گدی نشین غلط ہو سکتا ہے عالم غلط ہو سکتا ہے شیخ الدین غلط ہو سکتا ہے سب کچھ ہو سکتا ہے لیکن میرے پیغمبر کی زبان چو نکلیا ہویا جملہ غلط نہیں ہو سکتا انہوں ایمان کہندے نے انہوں کی کہندے نے ایمان جو نبی پاک نے کہہ دیتا حق کے جو سونے نے کہہ دیتا اللہ کو دل نبی دے پیار کولوں رج دائی نہیں دل نبی دے نعرہ تکبیر علماء تحدید شان مصطفیٰ شان مصطفیٰ
دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں سونا ایہو جہاں جگ وچوں لبدا ہی نہیں میرے نبی دی زبان میرے واسطے قرآن کسی اور دا بیان چنگا لگدا ہی نہیں کسی اور دا بیان چنگا لگدا ہی نہیں فرمایا یا ایھا الذین آمنوا باللہ ورسولہ فرمایا ایمان دا دعویٰ کرنے والو اللہ تے ایمان لے کے آؤ تے اللہ دے رسول تے ایمان لے کے آؤ میں دس دا پیا ایمان کنوں کہندے نے ایمان دا نام ہے کملی والا جو کہتے وے حق ہے کملی والا جو کہتے وے سچ ہے میں نہیں جاندا عقل نو میں نہیں جاندا تفکر نو میں نہیں جاندا تدبر نو میں نہیں جاندا قانون نو میں نہیں جاندا ضابط نو میرے واسطے فکر بھی محمد رسول اللہ میرے واسطے تدبر بھی محمد رسول اللہ میرے واسطے قانون بھی محمد رسول اللہ میرے واسطے ضابطہ بھی محمد رسول اللہ میرے واسطے نام بھی محمد رسول اللہ میرے واسطے جج بھی محمد رسول اللہ میرے واسطے سب تو بڑا بھی محمد رسول اللہ جتھے کملی والا اوتھے دوجا کوئی نہیں جتھے آمینہ دا درہ یتیم اوتھے دوجا کوئی نہیں پیر سارے تھلے مرید سارے تھلے مرشد سارے تھلے رہبر سارے تھلے کمتی نشین سارے تھلے وزیر سارے تھلے مشیر سارے تھلے پرائم منسٹر سارے تھلے صدر سارے تھلے شیخ الحدیث سارے تھلے عالم سارے تھلے مفتی سارے تھلے علامے سارے تھلے سب سے زمینہ تھلے سب سے آسمان تھلے سب سے زمینہ دیا مخلوقہ تھلے سب سے آسمان دیا مخلوقہ تھلے رب تو بات اگر سب تو کوئی اچھا کھڑا ہے آمینہ دا در یتیم کھڑا ہے سارے تھلے بولو سارے بولو بھی سارے سارے نہیں بولتے سارے سارے تھلے اللہ اللہ لکھ دنیا بچ سونے حسن پر سبے دے تو تھلے لکھ دنیا بچ سونے حسن پر سبے دے تو تھلے نبیاں بیچو اوندی لوگو نبیاں بیچو اوندی لوگو ہو گئی بلے بلے بولو اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد کھول کے قرآن دیکھ شان میرے پیر دا دنیا دی لڑی بچو نبیاں دی لڑی بچو موتی جی اخیر دا جے دیاں گلاں اسیاں کر دے دیاں گلاں اسیاں کر دے او میرے مدنی سرکار اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد میری اور تسا دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن ہے فرمایا یا ایوہ الذین آمنوا باللہ ورسولہ فرمایا کائنات دے لوگوں اللہ تے مان لے کے آؤ تے اللہ دے رسول تے مان لے کے آؤ حضرات دی وقار اللہ دے پیغمبر تے مان لے کے آنا ہے میں تانوں سمجھاتا پیا میں تواڈے دماغ اندر گل پاؤن دی کوشش کردا پیا میں تانوں نقطہ دسن دی کوشش کردا پیا ایمان کہندے کینوں نے ایمان کیڑی چیز دا نام ہے اللہ دے پیغمبر ایمان
کمیں دلہ کر کے آنا ہے اللہ تے دی وقار مانے دا نام ہے اللہ دے پیغمبر جو کہہ دینو حق ہوندا ہے عقل وچ آوے تا حق ہے عقل وچ نہ آوے تا حق ہے سمجھ وچ آوے تا حق ہے سمجھ وچ نہ آوے تا حق ہے سائنسدان منن تا حق ہے سائنسدان نہ منن تا حق ہے مولوی صاحب منن تا حق ہے مولوی صاحب نہ منن تا حق ہے میں عقل نو غلط کہہ سکنا میری عقل خراب ہو سکتی کملی والے دی گل غلط نہیں ہو سکتی امام صاحب غلط ہو سکتے ہیں کملی والے دی گل غلط نہیں ہو سکتی بصارت غلط ہو سکتی کملی والے دی گل غلط نہیں ہو سکتی مینوں سمجھ وچ آوے میں تا مناں گا مینوں سمجھ وچ نہ آوے میں تا مناں گا میں تانوں ایک نکی جی مثال دینا اللہ اکبر اللہ موقع دے وے اللہ تانوں مکے بھی لے جائے مدینے بھی لے جائے جانا جی کہ نہیں جانا اچھی بولو اللہ میں دعا کرنا جنہیں بیٹھے نے نانو مکے دی بہار بھی دکھا دے مدینے دا بازار بھی دکھا دے اللہ کئی بندے کہتے ہیں مدینے نو مانتے ہی کوئی نہیں ادھر دیکھو اسی ماننے ہیں انج ماننے ہیں جویں منن دا حق ہے اللہ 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 حیرا کندل جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے حیرا کندل جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے کبھی جو طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے نہیں تیرا زیادہ چاند تاروں اپنی رنگت پر میرے آقا کو دیکھو گے چمکنا بھول جاؤ گے میرے آقا کو دیکھو گے چمکنا بھول جاؤ گے اگر تم مقابر سے میرے نبی کی نعت سن لو گے اگر تم مقابر سے میرے نبی کی نعت سن لو گے میرا دعویٰ ہے تم گانا بجانا بھول جاؤ گے میرا دعویٰ ہے تم گانا بجانا بھول جاؤ گے کبھی جو طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے اللہ اکبر اللہ توجہ کرنا اللہ تانوں مکے لے جائے اللہ تانوں مدینے لے جائے اللہ اللہ جدو تسی مکے جاندے ہو عمرہ کرن واسطے جاندے ہو تے کیویں جاندے ہو تو احرام دیاں چادراں لے لیندے ہو ذرا توجہ رکھنا میں تانوں دسن لگا اللہ دے نبی تے ایمان کیویں لے کے آنا ہے اللہ اکبر اللہ دو چادراں لے لیندے ہو احرام دیاں انسڑیاں او دو چادراں احرام دیاں جناب احرام دیاں انسڑیاں لے کے اپنے بدن تے پہن لیندے ہو لاہور گئے ہو تے لاہور دے وچوں جا تے بیٹھ کے تے چلے گئے مکہ مکرمہ دے اندر مکہ مکرمہ جدے جا کے جناب جہاز اترے گا جدے تو کچھ دیر پہلا وہ میقات گزرے گا جڑا میقات تے جناب ساڈا بندا ہے اوتھے جناب عمرے دی نیت ہو جائے گی عمرے دی نیت کر کے جدے اترے جدے جناب گڈی وچ بیٹھے مکہ مکرمہ چلے گئے مکے پہنچ کے اپنا سامان ہوٹل وچ رکھیا تے چلے گئے جناب مسجد حرام اندر مسجد حرام اندر جا کے کی کرنا ہے عمرہ کرنا ہے کتوں شروع ہوئے گا حضرات دی وقار جڑا عمرہ ہے نا وہ شروع ہوئے گا طواف تو کہ طواف کتوں شروع ہوئے گا طواف جناب حجر اسود تو شروع ہوئے گا طواف حجر اسود تو شروع کیتا جائے گا حجر اسود تو شروع کر کے کنے چکر لانے پین گے 7 چکر لانے پین گے پہلا چکر شروع کتوں ہوئے گا حجر اسود تو تے مکے گا کتے مکے گا کتے
मैनू लगदा तुहाडियां भी लगदा बैटरियां डाउन हो गई आवाज आ रही है मेरी कि नहीं आ रही मेरी आवाज आ रही है ते तवज्जो मेरे वाल रखो बिजली आंदी जांदी रह गई पाकिस्तान च रह के नेरे दा आदी होना चाहिए इस बात ते तवज्जो मेरे वाल रखो मैं की गल कर रहा मैं कह रहा कि उमरा शुरू होएगा तवाफ शुरू कित्थों होएगा हजरे अस्वद तो चक्कर शुरू करने ने किन्ने चक्कर लाने ने बोलो 7 चक्कर लाने ने चक्कर शुरू कित्थों होएगा हजरे अस्वद तो चक्कर मुकेगा किथे हजरे अस्वद तो जरा तवज्जो करना अल्लाह अकबर अल्लाह तवज्जो करना हजरात तेजी वकार गौर कर दे जाना जरा हजरे अस्वद तो चक्कर शुरू कर दिता वापस हजरे अस्वद दे आए एक चक्कर फिर हजरे अस्वद तो शुरू कर दिता वापस हजरे तो आए 2 चक्कर फिर हजरे अस्वद तो शुरू कर दिता वापस हजरे अस्वद दे आए 3 चक्कर 4 चक्कर 5 चक्कर 6 चक्कर 7 चक्कर लगा रहे हजरात तेजी वकार तवज्जो बात नज़मी ना कर भाई चुप करके आवाज जा रही है सुनम दी आवाज है तेरा गलत तरीका आवाज जितों तक जा रही हो तक तवज्जो रखो मैं वक्त ज़ाया नहीं करना चाहता तवज्जो रखना कोई बिजली दे सी मोहताज नहीं ना अल्लाह दा जिक्र मोहताज है तुहाडी तवज्जो होवे तुसी अदब नाल बैठे हो ते आवाज तुहाडे तक पहुंचेगी तवज्जो रखना अल्लाह अकबर अल्लाह तवज्जो करना जरा अल्लाह के बकार कौन करते जाना जरा हुण 7 चक्कर लगा ले हजरे अस्वद दे मुकम्मल कर ले 7 चक्कर हुण चक्कर लगाण तो बाद असी जाना है जनाब तेनू की कहंदे ने सही करन वास्ते मकाम इब्राहिम दी बैक साइड ते 2 रकत नमाज पढ़ लई नमाज पढ़न तो बाद फिर जनाब दम दे जुमे ते गया चले उत्थे जाके पानी पी लिया पर पानी पी लिया जनाब वुजू कर लिया तवाफ लई वुजू जरूरी है ते सही दे वुजू जरूरी कोई नहीं अगर सही दे विच वुजू ना भी होवे ते सही हो जाती है लेकिन तवाफ बाद ते वुजू दा होना जरूरी है हजरात दे जी वकार तवाफ करन तो बाद सही करन चले आ सही दे किन्ने चक्कर लगाने पैणगे सही दे भी जनाब चक्कर 7 लगाने पैणगे हुण फिर तुहानू बोलना पैगा जदों सही करनी है सफा मरवा दी ते चक्कर कितों शुरू करना है सफा तो कितों शुरू करना है ते मुकाना किथे जाके मरवा ते सफा तो शुरू कीता ते मरवा ते जाके चक्कर मुका दिता हालांकि अगर उसूल के मुताबिक देखा जाए मरवा ते चक्कर नहीं बनता मरवा ते अद्धा चक्कर हुंदा है क्योंकि बंदा जिथों शुरू करे वापस उत्थे आवे ते एक चक्कर हुंदा है हुणे हजरे अस्वद ते असीं तवाफ करदे की कीता हजरे अस्वद तो शुरू कीता वापस हजरे अस्वद ते आए एक चक्कर असीं हजरे अस्वद ते ही कानून अपनाया है जिथों बंदा शुरू करे वापस उत्थे आवे ते चक्कर हुंदा है लेकिन जदों असीं सफा मरवा दी सही करन गया सफा तो मरवा एक चक्कर मरवा तो सफा 2 चक्कर मन लै उत्थे पूरे चक्कर चक्कर मनिया इत्थे अद्धे चक्कर चक्कर मनिया वजह की है दुनिया का कानून इनू चक्कर नहीं मानता लेकिन कमली वाले ने कह दिता है मैं मन लांगा अल्लाह के पैगंबर की जुबान चो निकल आया है मैं तकसीम तस्लीम कर लवांगा क्योंकि कानून सारे गलत ने दस्तूर सारे गलत ने आमना दा दुर्रे यतीम अद्धे नू कह पूरा मैं ता मन्नांगा नबी पाक दिन कहण दिन नबी पाक रात मेरे पैगंबर हक कहण मेरे पैगंबर सच मेरे पैगंबर अंधेरा है मेरे पैगंबर सवेरा है जिथे कमरी वाला बिठा दे बैठ जा जिथों उठा दे उठ जा जिथे लगा दे लग जा जिथों डट दे उठों रुक जा एदा नाम ईमान है सारी दुनिया दी छड़ दे कुछ नहीं होएगा जदों कतरी वाले दी छड़ देगा तेरे ते जग भी नाराज होएगा तेरे ते शानदार रब भी नाराज हो जाएगा अल्लाह अकबर अल्लाह पता लगा नबी पाक जो कह देनो मनना है अकल मन्ने फिर भी मनना है अकल ना मन्ने फिर भी कई बंदे कहते हैं ना हदीस तो ठीक है लेकिन मेरे इमाम साहब नहीं मानते हदीस तो ठीक है मेरी अकल नहीं मानती हदीस तो ठीक है लेकिन साइंस नहीं मानती वो केड़ी साइंस हो केड़ा इमाम है जिथे कमली वाला उथे दूजा कोई नहीं चुक लेता अपनी अकल नु किसे पासे मैं नहीं मानता कमली वाले दे मुकाबले के अंदर किसे रो भावे कोई जज होवे भावे कोई साइंसदान होवे भावे कोई मुफ्ती होवे भावे कोई अलामा होवे भावे कोई कारी होवे भावे कोई हाफिज होवे भावे कोई कत्ती नशीन होवे भावे कोई पीर होवे इज्जत सब दिए कदर सब दिए मुकाम सब दा है एहतराम सब दा है मोहब्बत सब नाल लेकिन गल चलेगी कि सिर्फ मोहम्मद रसूलुल्लाह दी चले
اللہ کو اکبر اللہ میں قربان جاواں کیوں کملی والے دی گل چلے گی اس واسطے کہ دنیا دا ہر بندہ اپنی مرضی نال بولدا ہے تے کملی والا جدوں بولدا ہے اللہ دی مرضی نال بولدا ہے اپنی مرضی نال نہیں بولدا نبی پاک جدوں بولدے نے اللہ دی مرضی نال اللہ والا کہندا ہے جدوں بولیا خدا تو نبی بولیا جدو بولیا خدا تو نبی بولیا ایک طرف بھی کولو نہیں کدی بولیا جدو بولیا خدا تو نبی بولیا اللہ اپنی مرضی نال نہ بولے جد بھی بولے موتی رولے جد بھی بولے موتی رولے بنا وحی دے نہیں سونا کدی بولیا جدو بولیا خدا تو نبی بولیا اللہ اکبر اللہ فرمایا یا ایھا الذین آمنوا آمنوا باللہ آمنوا باللہ آمنوا باللہ کے برسولہ دل دعوے نہ کرو ایمان لے کے آؤ میرے نبی تے دلیاں محبت نہ کرو ایمان لے کے آؤ میرے پیغمبر تے بندے بن کے لے جا گل جڑا کملی والے تے ایمان نہیں لے کے آندا وہ جنے مرضی ترانے لکھی جاوے جنیاں مرضی حمداں لکھی جاوے جنیاں مرضی تعریفاں لکھی جاوے جنیاں مرضی نعتاں لکھی جاوے انہوں کوئی فائدہ نہیں اے کئی بزرگ وچ بیٹھے نے انہاں بزرگاں نوں پوچھ لاؤنا ہندوؤں نے اللہ دے نبی دی شان اندر بڑے بڑے شعر آکھے نے سکھاں نے کملی والے دی عظمت اندر بڑے بڑے شعر پڑھے نے بلکہ میں تانوں تازہ مثال دے دینا وا انڈیا دی ایک عورت ہے وہ جناب شاعرہ عورت شعر لکھ دیے او دا نام لتا حیا لتا حیا انہیں اسلام دے بارے بڑیاں بڑیاں گلاں لکھیاں انہیں اسلام دی سچائی وچ بڑا بڑا کچھ بیان کیتا انہیں اسلام دی ترجمانی دے اندر بڑے بڑے شعر لکھے نے نبی پاک علیہ السلام دی عظمت دے اندر بھی بڑیاں گلاں لکھیاں نے لیکن میں نہیں کہہ سکتا نہ تواڈے جو کوئی کہہ سکتا ہے انہوں دا اجر ملے گا انہوں دا ثواب ملے گا نا نا ثواب تا نہیں ملنا کیونکہ وہ کول ایمان کوئی نہیں ایمان لے کے آئے گی پھر وہ ہر چیز دا ثواب ملے گا اللہ دے جی وقار پتہ لگا کھوکھلے دا بے کم نہیں آتے کھوکھلیاں گلاں کم نہیں آتیاں گل کم ادو آئے گی جدو کملی والے تے ایمان لے کے آندا جائے گا ایمان کنوں کہندے نے میں اپنے بلوں کوشش کر دیتی ہے کہ تانوں سمجھاواں ایمان دا نام ہے اللہ دے نبی دی زبان چوں جو نکل جاوے حق ہے اللہ ایمان دا نام ہے عقل مننے تے پھر بھی حق ہے عقل نہ مننے تے پھر بھی حق ہے ایمان دا نام ہے میں غلط ہو سکنا بصیرت بصارت غلط ہو سکتی ہے لیکن کملی والے دی زبان چوں نکلا جملہ غلط نہیں ہو سکتا ہاتھ بن کے اکاڑے تو آن والا مہمان ہن تہاڈے کول ایک سوال کرنا چاہتا ہے میری مجلس اندر وہابی بیٹھے ہو میرے واسطے قابل احترام ہو میری مجلس اندر بریلوی بیٹھے ہو میرے واسطے قابل احترام ہو میری مسجد کے اندر دیوبندی بیٹھے ہو میرے واسطے قابل احترام ہو لیکن میں تانوں ایک گل دسنا چاہنا ایمان دا جڑا معنی میں بیان کیتا ہے میں کولوں نہیں کیتا قرآن دے وچوں بیان کر کے تانوں دس دیتا ہے ہن اس معنی دے مطابق آپ ہی کلا بیٹھ کے سوچنا ہے اللہ دے نبی تے انج ایمان کون لے کے آیا ہے ادھر کلا بیٹھ کے سوچ ایسا کیڑا گروہ ہے ایسی کیڑی جماعت ہے جڑی اللہ دے نبی تے انج ایمان رکھ دیے کہ اللہ دے نبی دی حدیث جتھے آ جائے کسے دی ماندے ہی نہیں کسے دی گل سندے ہی نہیں کسے دے مگر لگدے ہی نہیں وہ کیڑے لوگ نے میں نہیں کہتا کہ وہ میں ہوں یہ تو غور کرے گا تو تیرا دل کہے گا کہ وہ میں ہوں وہ تیرے دلوں بات نکلے گی کہ ایک جماعت انہی موجود ہے ایک چند لوگ انہی موجود نے کہ جڑے تانے سن دے نے جڑے لوکاں دے میرے
کرتے ہیں لوگوں دیا گلاں برداشت کرتے ہیں کوئی بے پیرا کہندا ہے کوئی بے مرشدہ کہندا ہے کوئی کہندا بلیاں نو نہیں مندے کوئی کہندا جناب علی رضی اللہ عنہ نہیں مندے کوئی کچھ کہندا ہے کوئی کچھ کہندا ہے تانے بھی جھولی چ پا لیندے نے میڑے بھی جھولی چ پا لیندے نے ہس کے لوکاں دیا گلاں بھی سنتے نے لیکن کملی والے دا دامن نہیں چھڑ دے اللہ دے پیغمبر دی حدیث نہیں چھڑ دے جتھے کملی والے دی حدیث آ جائے اپنا سر تسلیم خم کر دیندے نے سوچ ذرا توجہ کر ذرا زمانے تے غور کر ذرا جدوں تو غور کرے گا توجہ کرے گا تینوں ایک جماعت ملے گی وہ جماعت کا عقیدہ ہوئے گا جو کملی والا کہتے ہوئے وہ حق کے اللہ دی قسم اٹھا کے کہنا میں فخر اس بات تے میں اس جماعت وچوں ہاں جس جماعت دا عقیدہ ہے میں اس جماعت دا خادم ہاں جس جماعت دا نظریہ ہے کہ کملی والا جو کہتے ہوئے حق کے میں ایسا قلم رکھنا پسند نہیں کرتا جڑا قلم اتے نبی پاک دی حدیث لکھے نیچے کسی امام دی گل لکھ کے آکے ہم مانتے تو ہیں لیکن ہمارے لیے امام صاحب کی بات ضروری ہے اللہ کی قسم میں جدا دل نہیں رکھتا جڑا دل نبی پاک دی محبت تو بعد کسی دوسرے دی محبت کا تقاضا کرے رب کعبہ دی قسم میں جدی زبان نہیں رکھتا جڑی زبان کملی والے دی حدیث تو بعد کہے حدیث تو صحیح ہے لیکن میں فلاں کی مانتا ہوں میں اپنے اس قلم نو توڑ کے سٹ نہ دیواں کہ میرا قلم مینوں کملی والے دی حدیث تو بعد کچھ اور لکھن تے مجبور کرے میں پاک کے سینے چ ہاتھ دل کڈ کے سٹ نہ دیواں کہ جان مینوں کملی والے تو علاوہ کسی دی محبت تے مجبور کرے میں اپنی زبان نو خودی چوں کھچ کے باہر نہ سٹ دیواں کہ میری زبان کملی والے تو علاوہ میں کسی دوسرے دا نام لین تے مجبور کرے تو من جانا من لیکن حقیقت ہے میرا قلم بھی با وفا ہے میرا دل بھی با وفا ہے میری زبان بھی با وفا ہے اللہ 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 پھر محبت ترانہ پڑھ جاواں شارگ تو نیڑے اللہ سانو سمجھینا تو کلا شارگ تو نیڑے اللہ سانو سمجھینا تو کلا شارگ تو نیڑے اللہ سانو سمجھینا تو کلا میں گیا بہاڑی دے علاقے جم در تقریر واسطے لیکن نکے جے بچے نے بڑے الفاظ اللہ دی زندگی لمبی کرے اللہ نو عالم بعمل بنا میں بڑے چنگے لگے میں تانوں سنا رہا ہوں شارگ تو نیڑے اللہ سن سمجھینا تو کلا خالق مالک رازق جگدا اس دی شان بلند خالق مالک رازق جگدا اس دی شان بلند دنیا دا درائیوں دی مٹھی دے وچ بند دنیا دا درائیوں دی مٹھی دے وچ بند اسی ساجدیوں مسجودے اسی ساجدیوں مسجودے اسی عابدیوں معبودے اسی عابدیوں معبودے ساڈا اس دن کوئی نہیں واللہ سن سمجھینا تو کلا شارگ تو نیڑے اللہ سن سمجھینا تو کلا ساڈی اللہ نال پریتے توجہ ساڈی اللہ نال پریتے ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریتے ساڈی اللہ نال پریتے ساڈا مسلک اہل حدیث ساڈا مسلک اہل حدیث ساڈی انشاء اللہ جی دے ساڈی انشاء اللہ جی دے ساڈا ورد ہے حسبون اللہ سن سمجھینا تو کلا شارگ تو نیڑے اللہ سن سمجھینا تو کلا اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ رب کے جی وقار غور کرتے جانا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا تیرا محبت نال پیار نال سنتے چلے جانا فرمایا یا
ايها الذين آمنوا آمنوا بالله آمنوا بالله آمنوا بالله ایمان لے کے آنا ہے اللہ تے ایمان لے کے آنا ہے اللہ دے رسول تے جو کملی والا جی بکار میں تانے سننا وا لیکن میں نبی پاک دا دامن نہیں چھڑدا میں نے سننا وا پر میں کملی والے دا دامن نہیں چھڑدا لوکاں مینوں بڑا کچھ آکھیا ہے لوکاں میرے بڑے نا عجیب عجیب رکھے نے لوکاں بڑے بڑے چڑا دے نال مینوں پکاریا ہے لیکن مینوں قبول ہے میں سب کچھ قبول کرنا وا لیکن اللہ تے نبی دا دامن نہیں چھڑدا کملی والے دے نال میرا پکا تے سچا پیار پیا ہویا ہے اللہ اکبر اللہ میں قربان جاوا امام دا تقاضا بھی یہ بندا ہے امام دا تقاضا بھی یہ بندا ہے بس کملی والے دا نام لے لیا ہے ہن ختم ہے ساری گلاں کملی والے دا دامن پکڑ لیا ہے ہن مک گئیاں ساری گلاں جناب سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ وا صدیق تیری صداقت تو صدقے جاواں وا صدیق تیرے امام تو صدقے جاواں میں ایمان ملیا جناب صدیق کولو میں یقین ملیا جناب صدیق کولو میں عقیدہ ملیا جناب صدیق کولو میں صدیق اکبر نے دسیا ہے ایمان دا نام ہے ایمان دا نام ہے جو کملی والا کہتے وے او تے ڈٹ جاؤ زمانہ مخالف ہوندا تے ہو جائے نا میرے پیغمبر معراج تے تشریف لے گئے اللہ دا قرآن کہتا ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم سبحان الذي يسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اللہ اکبر نبی پاک معراج تے چلے گئے اللہ دے پیغمبر تشریف لے کے آئے واپسی اللہ اکبر اللہ نبی پاک صبح صبح بیٹھے ابو جہل کولوں دی لگ پیا کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم کوئی نویں تازی سنانا ہے کوئی نویں تازی فرمایا آئے گی نویں تازی سن لے آگے کی نویں تازی ہے فرمایا جی پچھلی رات گزری نا میں بیت المقدس گیا ماں جی پچھلی رات گزری ہے نا میں امامت کروائی نبیاں دی پچھلی رات گزری ہے نا میں پہلے آسمان تے گیا ماں پچھلی رات گزری ہے نا میں دوجے تیجے چوتھے پنجویں ستویں تے گیا ماں پچھلی رات گزری ہے نا میں سدرۃ المنتہا تے گیا ماں جڑی رات گزری ہے نا میں اللہ رب العزت دے نال کلام کر کے گفتگو کر کے آیا اللہ اکبر اللہ جڑا جناب ابو جہل ہے نا حیران ہو گیا پریشان ہو گیا ششر ہو گیا کہتا اے پچھلی رات دی گل ہے جی پچھلی رات دی گل ہے اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس گل تے پکے رہو گے پر میں پکا رہاں اگر میں کسی نو لے کے آواں دے سامنے بیان کرو گے پر میں کیوں نہیں بالکل بیان کراں گا تسی ایتھے رکو میں ہنے آیا ابو جہل نس پیا جویں جناب چابی لگ گئی 203 نمبر دی بھجیا گیا جناب صدیق اکبر دے دروازے تے دروازہ کھٹکھٹایا تے جناب صدیق باہر آئے دیکھو کی کہتا صدیق ایک گل سننا اللہ ہاں سنا کی گل ہے اگر کوئی بندہ ہی گل کہہ دے کہ میں جناب پچھلی رات بیت المقدس دیکھ کے آیا پچھلی رات ستے آسمان پھر کے آیا پچھلی رات سدرۃ المنتہا تو ہو کے آیا بھلا دس میں جبریل گل منن چاہتی ہے کہ صدیق نہیں منن اندر آتی حضرت صدیق فرماتے نے گل تے منن اندر نہیں آتی ایتھوں لگ کے بیت المقدس دا سفر بڑا لمبا سفر ہے نا کئی جناب ہفتیاں دا سفر ہے گل تے منن وچ نہیں آتی ابو جہل دے سینے وچ پکولے اٹھن لگ پئے ابو جہل دے سینے وچ جناب خوشی دے پھول کھڑن لگ پئے کام بنن لگا ہے حضرت صدیق اکبر نو کہندا ہے اے صدیق جاننا ہے اے گل کنے آکھی گے پر میں دس خاں کنے آکھی گے اخے جڑی گل جڑی میں تینوں دسدا پیا وا اے گل کہن والا تیرا یار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت صدیق نے نظراں چکیاں چک کے ابو جہل دیاں نظراں پائیاں صدیق نے دو دیاں چار اکھاں
कीतियां रख के कुफर दी अख विच हक मेरा सिद्दीक बोले मैं गल सुन अबू जाला ते तू आखे झूठे मैं आखा झूठे कोई होर आखे झूठे मशरक दा कोई बंदा आखे झूठे मगरब दा कोई आखे झूठे जमाना जनूब दा आखे झूठे लेकिन करे गल आमीना दा दुर्रे यतीम कहते वे रब्बे काबा दी कसम से तो बड़ा सच कोई हो ही नहीं सकता इस तो बड़ा सच नहीं हो सकता इस तो बड़ा सच नहीं हो सकता जब उजाला किथे लगा फिरना है पर इम्तिहान करदा फिरना साडियां मोहब्बतां दा अबू जाला इम्तिहान करदा फिरना साडी यारी दा अबू जाला देखदा फिरना साडियां यारियां किड़ियां कुड़ियां ने अबू जाला मैं एक गल ते दसना मैं ते इस तो बड़ी गल मन्नी फिरदा वा तू एक दिन अल्लाह दे पैगंबर दी आसमान ते जान दी गल सुना के मेरा इम्तिहान लेना चाहना है मैं ते डेली दा मन्नी फिरना वा के आसमान तो करे कितनी बड़ी जिबरील रोज आंदा है आसमान तो कितनी बड़ी रब जिबरील नु खलांदा है रब जिबरील नु खला सकदा है ते रब मेरे नबी नु एक रात उत्ते क्यों नहीं बुला सकदा इस हाथ अबू जाला नस जा जिथों आया है टुर जा चला जा जिथों आया है चला जा कभी वाले दी जुबान हक है अल्लाह दे पैगंबर दा फरमान हक है ओ लोगो रब्बे काबा दी कसम है अहले हदीस दे स्टेज तो ऐलान आंदा पिया है दौर बड़ा खतरनाक जांदा पिया है लोग तुहानू गुमराह करना चाहते ने कोई तुहानू केड़ा ड्रामा वेख के गुमराह करना चाहता है कोई तुहानू कछुए दी पूजा ते लगाना चाहता है कोई तुहानू मੱਝ दी पूजा ते लगाना चाहता है कोई तुहानू टाटियां दी पूजा ते लगाना चाहता है तरह तरह दे ड्रामे बखा के लोग तुहाडा ईमान तुहाडे कोलों लेना चाहते ने अल्लाह दा वास्ता ही इस दौर अंदर कर तेरे मां दी सजदा की करन वाला अगर तेनू लभेगा ते अहले हदीस लभेगा मैं कदी किसे दे ईमान नाल नहीं खेड़िया मेरी जमात दे किसे खतीब ने कदी किसे दे इमाम ते डाका नहीं मारिया इत्थे लोग तुहाडी इज्जतां भी लुट जांदे ने तुसी फिर भी उन्हां दी इज्जत दे कायल जे लोग तुहाडीआं दौलतां भी लुट के ले जांदे ने तुसी फिर भी उन्हां दी इज्जत दे कायल जे लोग तुहाडे ईमान नूं लुट के ले जांदे ने तुसी फिर भी उन्हां दी इज्जत दे कायल जे एक अल्लाह दी ज़मीन ते अहले हदीस ही ना जेड़ा ठोक के तुहानूं दावत दिंदा है इन्हां इज्जत दे लटेरियां कोलों बच जाओ इन्हां इमाम दे लटेरियां कोलों बच जाओ मैनूं दसना है कित्थों दा कीता है मर्द आवे ते थप्पड़ मारे औरत आवे ते बगलगीर हो जाए मैनूं दसना है केड़े इमाम दी निशानी है मैनूं दसना है केड़े वली दी निशानी है मैनूं दसना है केड़े पीर दी निशानी है मैनूं दसना है केड़े मुर्शिद दी निशानी है ढोल दी थाप दी औरतां नूं नचाए ताड़ खुल जाण सिर से दुपट्टा लथ के पैरां च रुल जाए मैनूं दसना है कित्थों दा तसव्वुफ है ये कित्थों दी विलायत है ये कित्थों दा अकीदा है ये कित्थों दा ईमान है ये कित्थों दी गैरत ते शर्म चुकी फिरना है पैदा करने वाले रब दी कसम है जो अकीदा तैनूं अहले हदीस देगा वो जगत ते तैनूं कोई और नहीं देगा जो मसलक तैनूं अहले हदीस दसेगा वो जगत ते तैनूं कोई और नहीं दसेगा छड्ड सारियां गल्लां छड्ड सारे रौले इन्हां सारियां नूं छड्ड दे इन्हां सारियां नूं छड्ड दे एक कमली वाले दी तली ते तली धर ले एक कमली वाले दा दामन फड़ ले एक कमली वाले नूं पीर बना ले एक कमली वाले नूं मुर्शिद बना ले एक कमली वाले नूं लीडर बना ले रब्बे काबा दी कसम कमली वाला अगे अगे तू पीछे पीछे हाथे मौसम तोलदा होया सीधा जन्नतुल फिरदौस विच जाएगा कमली वाला आगे आगे तो पीछे पीछे टुरदा जा तो पीछे पीछे टुरदा जा आ एक पीर मैन लोग कहंदे ने तुसी फेक पीर हो ओ तुहाडा पीर ही कोई नहीं ओ ताका किने आखिया साडा पीर कोई नहीं साडा पीर बदरे मुनीर है साडा पीर बदरे मुनीर है ਅਸੀਂ ਉਹਦੇ ਮੁਰੀਦਾਂ ਜਿਹਦਾ ਬਿਲਾਲ ਮੁਰੀਦ ਹੈ ਅਸੀਂ ਉਹਦੇ ਮੁਰੀਦਾਂ ਜਿਹਦਾ ਬਿਲਾਲ ਮੁਰੀਦ ਬਿਲਾਲ ਵੀ ਮੁਰੀਦ ਹੋਇਆ ਸੋਹਣੇ ਜੱਗਾਂ ਤੇ ਪੀਰ ਦਾ ਬਿਲਾਲ ਵੀ ਮੁਰੀਦ ਹੋਇਆ ਸੋਹਣੇ ਜੱਗਾਂ ਤੇ ਪੀਰ ਦਾ ਛੱਡਿਆ ਨੀ ਕਲਮਾ
حیات لمحے اخیر دا چھٹیا نہیں کلمہ حیات لمحے اخیر دا بلتے کھولیاں بلتے کھولیاں بلتے کھولیاں تے خود نو لٹا لیا سونا پیر اسا مدنی بنا لیا سونا پیر اسا مدنی بنا لے اسا دل وچ ایک نو وسا لیا سونا پیر اسا مدنی بنا لیا جڑا بھی کمال دیکھا بڑائی پیارا ہے اللہ اکبر اللہ کتنا دا میرے پیر دی کرام سن لے کتنا دا کھانا سونے جابر پکایا ہے کتنا دا کھانا سونے جابر پکایا ہے ہانڈی وچ سونے نے لب جدو پایا ہے ہانڈی وچ سونے نے لب جدو پایا ہے کھانا 1400 ساتھیاں نے کھا لیا سونا پیر اسا مدنی بنا لیا سونا پیر اسا مدنی بنا لیا اسا دل وچ ایک نو وسا لیا سونا پیر اسا مدنی بنا لیا خالق کائنات دا قرآن بتایا الذين آمنوا آمنوا باللہ ورسولہ امام دارو کھوکھلے دا بھی نہ کرو میرے نبی نال سچا تے پکا پیار تے آقا تے مان لے کے آنا تواڈا کم ہے جنتیاں حوراں دا دلہا بنا دینا رب کائنات دا کم ہے آسان طریقہ سوکھا طریقہ میرے نبی تے ایمان لے کے آ جاؤ ایمان لے کے آ جاؤ ایمان انجدہ ہوئے جنیدہ میں تنہ دسیا ہے کوڑوں نہیں دسیا قرآن پاک کی روشنی سے بیان کیا احادیث کی روشنی سے بیان کیا یہ ہے وہ ایمان اگر آپ اس طرح اللہ کے پیغمبر پر ایمان لائیں گے آپ ولی ہے آپ اس طرح اللہ کے پیغمبر پر ایمان لائیں گے آپ دنیا پہ چلتے پھرتے جنتی ہیں اللہ کی بارگاہ کے اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا پانچ تن بھی ہمارے ہیں پانچ تن بھی ہمارے ہیں سب تن بھی ہمارے ہیں سب آلسگاہ نبی اللہ کے پیارے ہیں ابو بکر عمر عثمان حیدر کا میرا امام یہ نجم ہدایت ہے بودر ہو کے بو سفیان کیوں ہم کو نہ پیارے ہو آقا نے سوارے ہیں سب آلسغاب نبی اللہ کے پیارے ہیں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد یا اللہ جتنے مسلمان بیمار میں سب کو شفا عطا فرما میرے مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھراں اندر اسپتالاں اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب کو شفا عطا فرما
یا اللہ مقروضاں دے قرضے دور فرما، پریشاناں دیاں پریشانیاں دور فرما، دکھی دلاں دے دکھ دور فرما، بے اولاداں نوں نیک نرینہ صالح اولاد عطا فرما۔ یا اللہ اس مسجد نو دے خطیب نو امام نو معاونین نو منتظمین نو بانیان نو ساڈے اج دے میزبان نو کھانا پکان والے احباب نو اللہ سب نو برکت عطا فرما۔ میرے مولا کریم رات گئے تک تیرے بندے بیٹھے نہ دا بیٹھنا قبول فرما، سننا سنانا قبول فرما، دور دراز تو چل کے آنا قبول فرما۔ میرے مولا کریم پوری دنیا جتھے جتھے مسلمان مظلوم نے مظلومہ دی مدد فرما، ظالمان تباہ و برباد فرما، وطن عزیز نو دہشت گردی تو محفوظ فرما، وطن عزیز دیاں سرحداں تے کھڑے ہون والے فوجی جواناں دے قدماں نو مضبوط فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا